نیکیاں نصیب فرما محمد والے محمد دی عظمت دے صدقہ بٹی صاحبان دی مالک اس محنت نو اپنی بارگاہ وچ قبول فرما انہاں دے خاندان دے جتنے بھی مرومین دنیا تو چلے گئے سب دے مزید درجات بلند فرما ذکر دے صدقہ میرے مولا انہاں دے گھر دے تے اپنی خصوصی رحمت دا نزول فرما انہاں دے جتنے بھی بچے مالک زندگی دے ہر میدان وچ کامیابیاں نصیب فرما محمد والے محمد دی عظمت دے صدقہ جتنے بھی حسین سردار دے ماتمی بے روزگار نے مالک اچھا روزگار عطا فرما کوئی پریشان پریشانی دور فرما کوئی عزادار بیمار نے بالخصوص ملنگ مولا دا عزادار اس دی والدہ بیمار نے مالک انہاں صحت والی زندگی عطا فرما محمد والے محمد دی عظمت دے صدقہ سید زادہ چند شرازی بادشاہ نو مالک صحت والی زندگی عطا فرما میرے مالک ذکر دے صدقہ ملک ایران دی محافظت فرما شیعان حیدر قرار دی محافظت فرما جتنے بھی ایران دے شہداء نے اسلام آباد دے مالک سب دے مزید درجات بلند فرما اس ذکر دے صدقہ میرے مولا اس پاک ذکر دے پاک وارث تجل ظہور فرما جتنے میرے مولا دے ماتمی چاندے جو توڑے تے میرے سردار دی آمد ویک صلوات محمد والے محمد دی عظمت نعرہ تکبیر اللہ اکبر خالق دا نام بلند ہے تھوڑے ناؤ ڈھیر سارے بیٹھے ہو بابا سے بلند نام چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی مشکل کشالی حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردباد یزیدیت مردباد آل محمد دشمنات اللعنت بشمار لعنت بر محمد والے محمد بلند تر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم نرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند سلوات اللہم صلی اللہ تھوڑی جی کو دے بے بھائی الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمواحدین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین شفیع المذنبین ابو القاسم محمد اللہم صلی اللہ علیہ اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی وانا من الحسین صلوات شاعرہ دل و نگاہ میں سوز و گداز قائم کر صدقے جاؤ دل و نگاہ میں سوز و گداز قائم کر پہلی سطر ہے جس لفظ استعمال کیتا گیا گداز جس دا مطلب نرمی عبادتوں ہے جدے کرن تو بعد دلچ نرمی آوے دلچ عاجزی آوے غرور انسان دے دلی چو نکل جاوے اور اللہ نے قرآن دے وچ نماز نو قائم کرن دا حکم دیتا ہے میں دسنا چاہنا عزادار ماتمی دی نماز قائم کیویں ہوندی ہے شاعرہ دے دل و نگاہ میں سوز و گداز قائم کر خدا پاک سے راز و نیاز قائم کر خدا پاک سے راز و نیاز قائم کر شاعرہ دے علی کا نام لے پھر رکھ قدم مصلی پر نماز پڑھنے سے پہلے نماز قائم صدقے جاؤ یاد نماز پڑھنے سے پہلے نماز قائم پاک سیدہ صادقی صاحب عزاداران دا بانا قبول فرماوڑ بھائیاں دی محنت قبول فرماوڑ بڑے ہی خوبصورت معیار سماعت ہے بڑے سونے ذکر بادشاہ مدہ عزادار کر رہے ہیں
تسی سن رہے ہو حق بھی انجے بندا ہے بالکل میرا دل جناب دیاں زحمتاں بڑے قریب ہیں لے کے آواں تے زیادہ دیر توان باوی بھی نہ مغرب بھی قریب ہے تے تھوڑے جی وقت دے وچ نہ اپنی نوکری مکمل کر دیں ایک قصیدہ پڑھ رہے ہیں اس قصیدے دا ردیف ہے ان بندے آدن بھئی کربلا دی جنگ دو شہزادیاں دی جنگ گئی اگر جنگ ہائی وقت کسے جتی ہو سی جتیا ہوئی ہے جدہ ذکر باقی ہے جتیا ہوئی ہے جس تے آئی درود و سلام پڑھیا جا رہے ہیں جی قصیدہ سنا رہے ہیں اس قصیدے دا ردیف ہے جیت گئی اگر جیت گئی تو آڑے ذہن اچ رہ گیا تو یقیناً تو ان قصیدے دا لطف آسی جی میں قصیدہ وڈا ہے ان جے قصیدے دے سردار وڈے ہیں تسی ازادار وڈے بیٹھے سونی جی صلوات پڑھ دے قصیدہ پڑھ دے سجدہ شکر ہوا رب کی رضا جیت گئے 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 زخم سب ہار گئے خاکے شفا جیت گئی زندہ باد بٹی سلام ہے صدقے حیدری زخم سب ہار گئے خاکے شفا لطف آ رہے ہیں جناب صدقے جامانی توڑی محبت نو سلام اگلی گل بڑی بات کمال سنا رہے ہیں میدان کربلا ایک پاسے 9 لاکھ کی تعداد ایک پاسے 72 نفوس جنگ دا ظاہری قائدہ قانون سمجھ نہیں آ رہا امام حسین سردار دے ہتھاں تے باب الحوائج شہزادہ علی اصغر میرے مولا نے اپنے بابے دے ہتھاں تے کلام کیتا مسکرائیں اس مسکان دی طاقت اس کلام دی طاقت سنا رہا پہلے بابے دے ہتھاں تے مسکرائیں وقت ہویا کی پوری توجہ دے نال مان کر یہ تیروں نے کہا اصغر سے من کر یہ تیروں نے کہا اصغر سے علی اصغر تیرے حسنے کی ادا جیت گئی ہائے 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 سلام ہے جی حیدری علی اصغر تیرے ہنسنے کی ادا جیت گئی سادگی صاحب لطف لوے ہے اتہائی مسکان دی طاقت ترہ دہاڑے دی پیاس دے نال بابے دے ہتھاں تے حسین دے صغیر نے کلام جو کیتا وقت ہویا کی پوری توجہ دے نال خودکشی مہاجو نے آ کر لب دریا کر لی خودکشی مہاجو نے آ کر لب دریا کر لی خشک ہونٹوں سے جو نکلی وہ صدا جیت گئی زندہ باد بھائی سلام ہے جی بسم اللہ بھائی حیدری خشک ہونٹوں سے جو نکلی وہ صدا جیت گئی دا تسی لطف لے رہے ہو بڑی خوبصورت معیار سماعت یقیناً صبح دی مجلس پاک جاری ہے بشری تقاضہ ہے مومن تھک دین مگر کوئی تھکان توڑے چہرے تے دس ہی نہیں رہی بڑی خوبصورتی دے نال تسی بادشاہ ماں دے ذکر دی زینت بنی بیٹھے ہو میں اگلی سطر سناواں باب الحوائج حضرت عباس دی وفا سناواں سطر دا پہلا لفظ تشنگی آدن پیاس نو میدان کربلا آئی ترے دیاڑے دی پیاس آئی مگر میں باب الحوائج حضرت عباس دی وفا سنا رہے ہیں گل کیسی کر رہے ہیں پوری توجہ دنال تشنگی نہر کو ٹھکرا کے جو واپس پلٹی زندہ باد جی زندہ باد جی زندہ باد جی صدقے جاواں سلام ہے جی حضرت عباس دی وفا سنا رہے ہیں گل پکر دیں پوری توجہ دنال تشنگی نہر کو ٹھکرا کے جو واپس پلٹی تشنگی نہر ٹھکرا کے
زندہ باد بھائی سلام ہے جی حیدری الکما بول اٹھی آج وفا جیت گئی صدقے جاواں جی سلام ہے جی اگلی گل بڑی با کمال گل کیسے کر رہے ہیں بندے عبادت کر کے عبادت تے ناز کر دیں فخر کر دیں جو ساڑھے تو وڈا عبادت گزاری کوئی نہیں انہاں بندیاں نو حسین سردار دی کریمی سنا رہے ہیں کس لجپال نو حسین آدن کس کریم نو حسین آدن جیت گئی توڑے ذہن چ رہ گیا تے پیغام جناب دیاں جولیاں تک پہنچا رہے ہیں گل کیسے کر رہے ہیں پوری توجہ نال حالت سجے غم تھے سارے نمازی حیران حالت سجے غم تھے سارے نمازی حیران سبھی سبھی بادہ تجھ سے جب ہر کی خطا جیت گئی ہائے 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 زندہ باد سب عبادات سے اچھا جی چلو اگلا شعر بھی پڑھ دیں ایڈا سونا پہ سن دے ہو اگلا شعر بھی سناواں سب عبادات سے جب ہر کی خطا جیت گئی میرے مولا دی کریمی لجپالی ہے نا سخیاں دی بندے کوشش کر دیں کسے طریقے ذکر محمد والے محمد رک جاوے بم بلاسٹ ٹارگٹ کلنگ مقصد کیا ہے ازادار نہ ہو سا نزداری نہ ہو سی مگر انہیں جھلیاں پتہ ہی نہیں ایک ازادار دے ٹور جان تو بعد مجلساں گھٹ دیاں نہیں مجلساں ود جان دیاں جڑے بندے کوشش کر رہے ہیں انہاں بندیاں دی اک جک پاک جناب دے دل دی آواز بن کے وقار شرازی گل پہ کر دے دریائے عقیدت کو اترنے نہیں دیتی گلزار مودت کو بکھرنے نہیں دیتی مرتے ہیں اسی غم میں ہمیں مارنے والے سیدہ کی دعائیں ہمیں مرنے نہیں ہائے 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 صدقے جاواں جی تھوڑی محبت نو سلام اگلی گل بڑی با کمال جڑے بندے کوشش کر رہے ہیں کس طریقے ذکر محمد والے محمد رک جاوے انہاں بندیاں دی اکھ جگ پاک جیت گئی ذہن چ رکھیا جی گل پہ کرداں پوری توجہ دے نال جبر بڑھتا راہ بڑھتی رہی ماتم کی صدا جبر بڑھتا راہ بڑھتی رہی ماتم کی صدا جبر کی جبر کی روئی شاہ کی آزادی گئی زندہ باد بھائی جبر کی ہار ہوئی تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری مشکل کشاد مشکل کشاد نعرہ سلوات اللہم صلی علی محمد وآل محمد صحیح زیادہ نے جی جتنی انہاں دی کر سکتے ہو تو او کرے جی جی او کوئی رہ گیا نا جی ادھار رہ گیا جی مومنین تے جی او کسر رہ گئی ہے جی او پوری کر لے حیدری اے علی مسلم اللہ دے دین دے اتے حضرت عمران علیہ السلام اور حضرت عمران علیہ السلام دی اولاد دیاں مہربانیاں صحیح ٹر پہ وہ یا اعلان کرنا نے تو کر لو بے سا اچھا بسم جی اللہ دے دین دے اتے حضرت عمران علیہ السلام اور حضرت عمران علیہ السلام دیاں اولاد دیاں کچھ مہربانیاں جڑے محسن ہون انہاں دا احسان یاد رکھنا چاہیے میں ایک قصیدہ سنا رہا ہوں مگر بندے حضرت عمران علیہ السلام دے ایمان تے بحث کر دیں جو سخیاں کلمہ نہیں پڑھے سادگی صاحب بیٹھیں چلو ایک گل کرداں اللہ نے قرآن دے وچ حکم دیتا ہے کہ جب اللہ اور اللہ کے رسول تمہیں بلائے ان کی آواز پہ لبیک کہو تاکہ وہ تمہیں زندگی عطا کرے جے اللہ نو منیے وط اللہ دی مننی پوندی ہے جے سخیاں نو منیے وط سخیاں دی مننی پوندی کیونکہ انہاں دی من لینے چی اللہ دی عبادت ہے انجھے گل ہے نا جی اللہ پہ آدھا ہے جب اللہ اور اللہ کا رسول تمہیں بلائے ان کی آواز پہ لبیک کہو تاکہ وہ تمہیں زندگی عطا کرے جڑے بندے حضرت عمران علیہ السلام دے ایمان تے بحث کر دیں انہوں نے بندیاں دی آنکھ چک پا کے گل پہ کرنا کہ جس کی آواز پہ لبیک کہنا واجب ہے اسے محمد کہتے ہیں اور خود محمد جس کی آواز پہ لبیک کہیں اسے ابو طالب کہتے ہیں ہائے ہائے زندہ باد او میں اللہ دے دین دے ہوتے حضرت عمران علیہ السلام دیاں اولاد دیاں کچھ مہربانیاں
وہ ایک ایک کر کے ایک دو مہربانیاں جناب نو سناونا چاہ رہے ہیں. جویں قصیدہ سونا ہے انجے عزادار سونے بیٹھے سونی جی سلوات بھی پڑھو تو قصیدہ پڑھ دے. پالے اے اولاد عمران دی دین خدا دا پالے پالے اولاد عمران دی دین خدا دا پالے پالے دعا کر سکتے اولاد عمران دی دین خدا دا پالے پالے اولاد عمران دی دین خدا دا پالے پالے اولاد عمران دی دین خدا دا پالے بڑھوی محنت کل نبیاں دی بڑھوی محنت کل نبیاں دی اینو شبیر بچا لے اللہ اکبر یا رسول اللہ حیدری بڑھ دی محنت کل نبیاں دینو شبیر بچا لے. صادقی صاحب سرکار دے صحابی روزگار واسطے سفر کر دے آن خیبر دے یہودی آن اور روزگار لٹ لین دے آن انہاں نے پریشان کر دے آن. پاک محمد دی بارگاہ چاہے سرکار کوئی مہربانی فرماؤ. مولا انہوں نے ڈھیر سارے سنے گلے انہاں کیا سی تے ساڈا کام میں سی تے کرنا ہی ہو کچھ. سرکار فرمایا وقت میں جنگ کر سکے 40 سال بھی تسی ساڈے نال جنگ لڑو تسی فتح نہیں کر سکتے. میرے مولا اپنے صحابی لے کے خیبر دے قلعے چاہے اگلا حال تسی جان دیو سرکار صحابی ٹور دے آن. وہ آدھائی میں آواں سارے پیچھے 39 روز گزر گئے. پاک محمد جڑا اللہ دے حکم دے نال عمل کردائی تے نت کردائی اللہ دے حکم دے نال مدینے والے پاسے منہ کر کے آدن باقی نہیں مال تے پلے دی آجا ہونے ویرن تو جلے دی باقی نہیں مال تے پلے دی آجا ہونے ویرن تو جلے دی مرحب تو ان سارے ڈر تیرے بن نہیں مشکل چلے دی. مرحب تو ان سارے ڈر تیرے بن نہیں مشکل چلے دی اتھ کوئی نہیں تو عید دناس اتھ کوئی نہیں تو عید دناس سارے انو اسمال ہائے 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 زندہ باد حیدری. اتھ کوئی نہیں توحید دا ناصر سارے انو ازما لے. اچھا ایک شعر میں نے بڑا پسند ہے جیڑا شعر تو ہون سنا رہے. اس شعر چی خیال ہے خیال بڑا سوادی ہے سرکار لطف لوے دعا کرے. جناب حر نے امام حسین سردار دا رستہ روکیا. اس ویلے جناب عباس نال موجود آن مگر امام حسین سردار دے حکم دے وچ پابند آ. او لمحہ او وقت سرکار نے چپ کر کے گزاریا. وقت گزر گیا کربلا آئے تے جناب حر علیہ السلام نو مولا اپنی راہ وکھائی. جناب حر علیہ السلام امام حسین سردار والے پاسے ٹرے. سخیاں دی کریمی سخیاں حر نو اپنے ہاں دے نال لائے. اس ویلے بھی حضرت عباس نال موجود آن ہاتھ تلوار آئی. حضرت عباس نال موجود آن میرے مولا نو او ویلا یاد آیا جس ویلے حر نے امام دا رستہ روکیا. حضرت عباس دے چہرے تے جلال آیا. امام حسین سردار ایک واری حضرت عباس نو ڈٹھا بھرا دی تلوار تے ہاتھ رکھیا دن درتے جیں ویلے حر آیا داڑھی ویر دی چم فرمایا کرتے گئے ویلے حر آیا داڑھی ویر دی چم فرمایا ونج غازی کو سینے لاگے حر کو تکیا پاس علا. ونج غازی کو سینے لاگے حر کو تکیا پاس علا. تہکو اس تلوار دی زد تو تہکو اس تلوار دی زد تو اج شبیر بچا لے. ہائے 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 یار
چلو ایک شعر اور پڑھنا اس تو بعد ذکر مصائب اس سے پڑھنا اللہ دے دین تے حضرت عمران علیہ السلام اور حضرت عمران علیہ السلام دی اولاد دیاں مہربانیاں سنا رہے ہیں نا اگلے ایک مہربانی سنا رہے ہیں گل کیسی کر رہے ہیں حسین سردار نے اللہ دی وحدانیت بچائی نانے دی نبوت بچائی بابے دی ولایت بچائی انسان دی انسانیت بچائی اور حسینیت نو بچاون واسطے جڑا محنت کیتی ہے وہ علی سردار دی دھی نے کیتی ہے وہ کیویں کیتی ہے میں سطر سنا رہا پوری توجہ دے نال باطل دے کھلے محل منارے خطبے سن کے ڈھہ گئے سارے باطل دے کھلے محل منارے خطبے سن کے ڈھہ گئے سارے جیڑے دشمن شام نس گئے آلیہ ونج کے شام چمارے جیڑے دشمن شام نس گئے آلیہ ونج کے شام چمارے علم پھرا غازی دا چاکے علم پھرا غازی دا چاکے شام قلعے تے لالے پالے آئے ہائے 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 کیا کہنا ہے علم بھرا غازی دا چاکے شام قلعے تے لالے آئے پالے آئے بڑے دکھ دیتن اس شام علی سردار دیاں دیان مولا دی مدد خان مولا دی ذاکر آل محمد دی فضیلت تاں پڑھ دیں جو زمانن پتہ لگے جو کائنات اچ وسدے رہے تے جگ تو سونے وسدے رہے وطال محمد دا ارمان پڑھیا جاندہ ہے تاں پڑھیا جاندہ ہے جو زمانن پتہ لگے جیڑے سونے وسدے آن ایڈے یو کھرانگے چوجڑ بھی گئے جتنے عزدار عالیہ سین دی یتیمین رومن آئے بیٹھے ہو میں وسدے ویلے دی گل پہ کردہ میرے مولا دے ایک صحابین ساسا بن سوحان بادشاہ ممبر تے بیٹھے آن قدمہ تے ہاتھ لا کے مولا دے صحابی آدن مولا لگتا ہے رات دی تاریکی چ کوئی کم کر دے ہو امام فرمائے ساسا میں گھر دی تعمیر پہ کردہ قدمہ تے ہاتھ لا کے آدن مولا نوکر دے ہوندے ہیں گھر دی تعمیر آپ کیوں کر دے ہو ڈھا نکلی علی بادشاہ دی رو کے آدن ساسا میں گھر تعمیر کر رہے ہیں جس گھر اچ میریاں دیاں کرانے ہیں ساسا میں علی دی غیرت گوارا نہیں کر دی جس گھر اچ میریاں دیاں کراون اس گھر دی اٹ نو بھی کسے غیر محرم دا ہاتھ لگے قربان علی بادشاہ دی غیرتوں ہائے کرنا لیا جنہ دا اتنا پردہ شام دے بازار اچ کدی اس موڑتے نہ ہوئے شام نہ رولنا علی سردار دیاں دیاں کوئی لفظ شام انج دا علیہ سین نال منسلک ہویا زدار ہائے کرنا لیا بی بی دنیا تے آئی تے شام بھرا وطن چھوڑیا تے شام کربلا لٹ مچی تے شام وقت اس بی بی نو قبر دی جا اس ملک اچ ملیے جنو چٹے ڈی بھی لوگ شام آتے کرلا کے رویا کرو اے حسرت علی سردار دیاں دیاں تے نوہ دی تسی وین بلند کر کے روندے ہو چوتھے امام دی روایت مل دی ہے سید اتھے آباندن جتھے عزدار دے آون درستہ ہوندہ ہے تسی وقت وین بلند کر دے امام دی رت ودی تے رو کے آدن ہائے کرنا لیا حجے تو میرے اکبر نو لاندہ نہیں ڈٹھا تو میریاں پھوپیاں دیاں برکیاں لاندہ نہیں ڈٹھا تو میری بہن دے زخمی کنہ نہیں ڈٹھا رسول دیاں دیاں توڑی آئے قبول فرماون میں گل کیتی ہے پابندیاں علی سردار دیاں دیاں تے پابندیاں اے حسرت علی سردار دیاں دیاں تے نوہ دی بزرگ چہرے میرے سامنے بیٹھن مولا دے مدد خان جدائیں حسین دے صغیر دی شہادت پڑھ دے ہوندے آن پردے داران پیغام دے ہوندے آن اگر کہیں ماں دی جھولی چھیاں مہینیاں دا بال ہوئے وہ بال جھولی چ نہ رکھے وہ زمین تے رکھے کیوں آدھے ہوندے آن کدی سوچیا نے ایک عرب عورت روایت کر دیا دی میں مجلس پہ سن دی میری جھولی چاہی چھیاں مہینیاں دا بال حسین دا ذاکر حسین دے اصغر دی شہادت پہ پڑھ دائی آدھی بچہ کردہ ہی شور میں اس نے چپ کران دی مقصد کیا ہے جو سونا جو حسین دے صغیر نو تیر کی میں لگا آدھی اسے لمحے سنا ہی کالے برکے علی بی بی میرے نالا کے بیٹھی ہے اس دے برکے دے اتے خاک لگی ہوئی آئی بھاویں جو اجنبی آئی میں نہ دیئے بال منچہ دے تو شہادت سن آدھی میں اپنا بچہ چاہ کے اس مستور نو دیتا حسین دے ذاکر دسیا جو حسین دے اصغر نو تیر اس وقت لگائی جدہ بابا پتر دا گل پہ چمدائی آدھی میں بڑا گریہ کیتا میں بڑا ماتم کیتا مجلس ختم ہو گئی میں اس مستور نو آکھیا بی بی اے بال منچہ دے تیرا بڑا شکریہ آدھی میں شکریہ دا نا چاہیا مستور رو کے آدھی شکریہ میرا نہیں شکریہ تیرا ہے تو میرے نو رون دی رہی ہیں میں تیرے نو کھڑے دی رہی ہیں اے حسرت علی سردار دیاں دیاں تے نوہ دی
یا سیدہ یا سیدہ سیدہ ادب نال پڑھن دادیاں ایک روایت پڑھدا میں سادات دا غسل کدی نہیں پڑھیا ایک روایت پڑھدا میرے مولا دے ایک صحابین چوتھے امام دے صحابین ابو منظر یمنی ایک دیڑے نا وضو پہ کر دیاں مولا اسباب تلاش کر دیاں رومن دے ایک دیڑے ابو منظر یمنی وضو پہ کر دیاں امام نو ڈٹھا تے امام رات پہ رون دیاں قدمہ تے ہاتھ لا کے آدن مولا دکھ تسی کربلا بھی بڑے ویکھن مگر مولا شام نو یاد کر کے کیوں رون دے ہو ڈا نکلی امام دی رو کے آدن ابو منظر جتنا پانی تو وضو کرنے چ استعمال کیتا ہے نہ شامیاں اتنا ہی پانی میں بہن دے غسل واسطے اللہ وقت لے آوے اللہ وقت لے آوے ہاں ہاں اللہ وقت لے آوے اللہ وقت لے آوے ہاں ہاں اللہ شام ہو گئی لے آوے اللہ وقت لے آوے میں ہوں معصوم دوائن کرنا چاہنا جن دی عمر تھوڑیاں تو دکھ ڈیران اللہ وقت لے یا سیدہ اللہ وقت جیڑی ساری زندگی پیوں دے سینے تے سمڑ دی ہے لگا لے آوے اللہ وقت لے آوے عزدار اللہ وقت دھی تے پیوں دا رشتہ ہی عجیب ہوں اللہ مشاہدہ کر لوے ہونے ہونے مجلس مکسی ہر عزدار اپنے اپنے گھر جاسی دا پتر روشنی بیٹھے راسن دھی بج پوسی اکسی بابا میں نو تاڑی چما میں تا سکھ دی ودی اللہ وقت ہائے معصومہ ہائے معصومہ اللہ وقت لے عزدار ہائے کرنا لیا اللہ وقت اگر اللہ دا پتر دے بھی ایک دھی بھی منگیا کر دھی دا پتہ اس ویلے لگ دا ہے جدہ بابا دنیا تو ٹروین ہر کوئی آرام نال سموین ہے پیو دی منجی دا پاون آپ کے بیٹھی رہنی آدھی بابا تو ٹریا میں لائے میں نو ہی دا کونڈے سی یا سیدہ یا سیدہ یا سیدہ مولا دے بزرگ مدہ خان دنیا تو چلے گئے علامہ حسین بخش جاڑا صاحب مجلس پہ پڑھ دیان دوران مصائب اللہ کھیشیاں ساڑھے دو کہہ دی ایسے جنہ دے ٹرونن تو بعد بھی زیور نہیں لتے ایک عزدار اٹھی کھڑا ہے آدھا علامہ صاحب ایک کہہ دی تو آڈا تے میرا ستمہ امام دوجہ کہہ دی کیڑا آئی اللہ گواہ داڑی ہنوالا الپس گئی موت ماتم کر کے آدن دوجہ کہہ دینا دوجی کہہ دینا دوجی سجاد بھیڑ معصوم آئی جیڑی آدھی نہیں ہے سجاد کڑا ننجیر لاسنی کڑا وطنہ ترس یا سیدہ یا سیدہ یا سیدہ دعا منگی کار شالا موت آوے وطن چاوے قبر دی جا بنے وطن اچ بنے وطن تے بہ کے بے وطنہ روندے بیٹھے لوگ آدھے شیعہ قوم روندی شیعہ قوم ماتم کریں دی کڑے ارمانے کڑے دکھے نسا ماتم کیوں کریں مار گئی ہے مسومہ بابا بابا کر دے مار گئی ہے مسومہ بابا بابا کر دی جیڑی قبر چون تائی پئی ہے سمر کر دی جیڑی قبر چون تائی پئی ہے سمر کر دی مولا چھتی چھتی آوے ہون دی قبر چاوے مولا چھتی چھتی آوے ہون دی قبر چاوے اوکو قبر چکڑ کے اوندیاں رسیاں یا سیدہ پردہ پیارت پوج سجاد دیا آئے وہ اکھیاں دی کیتا زخمی بین سوالے بی بی آدھی نا دور منگ دی شالا باکر جیوی من بین غریب دی
کون پیا دیے کن پیا دیے زخمی کنا علی بھیڑ زخمی بھرانو پیا دیے نادر منگ دی شالہ باکر جیوی من بھیڑ غریب دی ہائے غریبی جڑے دھیاں دے پیو بیٹھے ہو بہنا دے بیرا بیٹھے ہو کرو سوال وقار حیدر کیا سخی سجاد بھی کوئی گل کیتی ہو سی سجاد آدن معصومہ پانی گھناوا کھانا گھناوا آدھی سجاد نہ پانی منگ دیا نہ کھانا منگ دیا سجاد آدن وقت منگ دی کیا ہے اللہ گواہ حسین دی دھی رنی ہے بھرا دوڑے کیا دیئے میں کو سر منگوا دے ہائے وہ پابیدہ وہ میرا عابد بچہ بی بی آدیا ہن تھک پئیاں میں بسم اللہ کرا رسول دیاں دیاں توڑی ہائے قبول فرماوین ایک وین کرنا جڑے چھوٹی اولاد آلے بیٹھے ہو جنہ دی چھوٹی اولاد ہے بزرگ ذاکرین پڑھ دے ہوں دیان میدان کربلا دھی بابے نو ملن آئی تے بابے دی مک گئی شام دے زندان اچ بابا دھی نو ملن آیا تے دھی دی مک گئی کڑیاں لے ہتھاں تے بابے دا سر آئے بی بی دی آواز آن دیا بابا اکھی کھول دھی دی حالت میں حسین سردار دی آواز آن دیا معصومہ میرے بعد کڑے کڑے دکھ ویکھے نہیں رنی ہے میری سین رو کے آ دیا بابا تیڑی دھی کو ستین دے رہے بابا تڑ قاتل مرین دے رہے بابا تڑ دھی کو ستین دے رہے بابا ہائے معصومہ مرین دے رہے بابا تڑ دھی کو ستین دے رہے میں بسم اللہ کرا یہ حق شریفان دے گام میں چرومن دا رسول دیاں دیاں توڑی ہائے قبول فرماویں حسین دی آواز آن دیا معصومہ میرے بعد کڑے کڑے دکھ ویکھے نہیں رنی ہے میری سین رو کیا دیا بابا کہہ دیاں دی حالت دے بابا تے دی غربت دے ایڈا میں رنی ہمیں دی دید ہاں میں 4 سالہ آنکھیں پیو کو زخم کھول اکت دیکھ میں کو دھپتے کھڑیں دے رہے بابا میں بسم اللہ کرا چھوڑی مکان پہ دین دیو تسی وین بلند کرو میں معصومہ داغلا وین سناوا اللہ گواہ رنی ہے میری سین حسین دی آواز آنیا معصومہ میں ارمان سنا دکھ سنا میرے بعد کڑے کڑے دکھ ویکھے نہیں رنی ہے میری سین رو کیا دیا بابا دکھ سنا میں کیا ڈسام میں قاتلان دے ہاتھ ہے باب بارے دیکھ میں دے رخ سار جاری رکھ دے ہندار ظالمان ہے تماچ مارے میرا اللہ ساڑی کلیل جی عبادت اپنی بارگاہ قبول فرما محمد والے محمد دی عظمت صدقہ بٹی صاحبان دی اس محنت نو اپنی بارگاہ قبول فرما انہاں روندیاں اکھاں دا صدقہ میرا مالک ملک ایران دی محافظت فرما شیعہ نے حیدر قرار دی محافظت فرما انہاں بھائیاں دی مالک اس محنت نو قبول فرما محمد والے محمد دی عظمت محمد والے محمد دی عظمت صدقہ میرا مالک ساڑے حقیقی وارث